آپ نے فرمایا جیڑا بندہ دنیا کائنات دے اندر کہیں نبی دے تو قتل ہوئے وہ جہنم دے اندر وڈے تو وڈے عذاب وچ مبتلا ہونے ہن ابئی جیڑا ہے اے نبی دے ہتھوں قتل ہے اور اے قیامت والے نہیں جہنم دے اندر وڈے تو وڈے عذاب وچ کھڑا ہو سی تے بے نماز دے بارے میرے آقا نے کیا فرمائے بے نماز دے بارے آمنہ دے لال نے کیا فرمائے بے نماز دے بارے پیغمبر اعظم نے کیا فرمائے آپ نے فرمایا قیامت الڑی جہنم دے اندر اے جڑا بے نماز ہے اے ابئی بن خلف دے کٹھے کھڑا ہو سی یعنی کیا مانا جہنم دے اندر زانی دی سزا گھاٹے بے نماز دی سزا زیادہ ہے چور دی سزا گھاٹے بے نماز دی سزا زیادہ ہے دنیا دے ڈاکو شرابی دی سزا گھاٹے بے نماز دی سزا زیادہ ہے جڑا بندہ بے نماز ہے او قیامت لڑی ابائی دے کٹھے جہنم دی وڈی سزا کھڑا چہنا ہو سی ہی واسطے نمازاں دا خیال کیتا کر امام کائنات دی وصیت دا خیال کر اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے قیامت دا دن لگا کھڑا ہو سی جڑا بے نمازی بن کے آیا کھڑا ہو سی میں اللہ نے حکم نبی نہ کرنے ونے اکھیں تو اندھا کرنے ونے وَنَحْشُرُهُ یوم القیامت آما اے اندھا تھیا کھڑے اے اکسی اللہ پاکا کیوں اندھا کر کے کھڑا کی تئی میں نے اکھاؤں جان میں دے دام اللہ کریم فرمے سی جے دے داؤں میں تے میں جا مسیداں دیکھیں میں جا مسجداں دیکھیں میں دا حکم دیکھیں دنیا دے اندر میں دا حکم نہ دے دامیں ایمیں سمجھو میری نظر دے اندر نبی نامیں ہون بھی میری نظر اچ نبی نائی اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمائے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتَ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا جڑے اپنے دل دی پوجا کریں نمازاں ضائع کریں اے جہنم دی غی وادی دے اندر پاتے ویسن اللہ نے بے مقام تے فرمائے فی جناتی یتساءلون عن المجرمین ما سَلَكَكُمْ فِي سَقَرَ قَالُوا لَمْ نَكُ مِنَ الْمُصَلِّينَ اللہ نے فرمایا انہیں جنتی جہنم کے سوال کرنے کیوں پہ سڑ دے ہو انہیں جواب لینے ایسا نمازاں کہنا پڑھ دے ایسے حضرات نماز نبی دی سیرت ہے حضرات نماز نبی دی زندگی دا پیغام ہے نمازاں پڑھ دے رہو اللہ تواڈی زندگی دی ایک شے دی حفاظت فرما دے سی کیڑی شے دا خیال کرنے اونچا جواب دے ہو سارے جواب دے ہونا ذرا اونچا کیڑی شے دا خیال کرنے ہاتھ بلند کر کے اونچا نماز دا لفظ نماز گونجے لفظ تو آدھے پورے پنڈالے کیڑی شے دا خیال کرنا چاہیے اللہ اللہ کر چل مسجد نعرہ تکبیر جرنیل اہل حدیث سید سبتین شاہ نقوی صاحب جرنیل اہل حدیث سید سبتین شاہ نقوی صاحب اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا رب نے ہے تیرے لئی جنت بڑھائی رب نے ہے تیرے لئی جنت بڑھائی ہیرے
لال موتیاں دی سیج سجائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک دامن ہوراں تیرا تک دیاں راہ پاک دامن ہوراں تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا جنت وچ تیرے لئی ریشمی لباس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نالے سونے دے گلاس دودھ دیاں نہراں نالے سونے دے گلاس کیلا تے انگور ہن رج رج کھا بے نماز بندہ بے دین ہے بے نماز بندہ بے ایمان ہے بے نماز بندہ مشرک ہے بے نماز بندہ بندہ ہی نہیں اور بے نماز بندے دے گھر اندر شیطان دا گھر ہے اور شیطان رہن دے اور بے نماز قیامت علی ابی بن خلف دے کٹھے کھڑا ہو سی اے ربیع الاول دا پیغام ہے اے امام کائنات دی سیرت دا میسیج اور پیغام ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت اور آپ دی زندگی اور حیات سارے واسطے نمونے آپ دی نماز بھی سارے واسطے نمونے اور نماز دے حوالے نال آپ دی وصیت بھی سارے واسطے نمونے نمازاں پڑھو حافظو علی الصلوات والصلاۃ الوسطی نمازاں دا خیال کرو اللہ تہاڈا خیال کرے سی نمازاں دی حفاظت کرو اللہ تہاڈے مال رزق دی جان دی اولاد دی حفاظت فرمے سی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ اللہم زد فضل بارک اللہ خطاب فرما رہے تھے